السلام علیکم۔ 12 مئی 2020، اج گھوڑیاں دی چھٹی اے۔ اج گل کراں گے نبو تے۔ جس طرح کہ تہانوں میرے بیک گراؤنڈ وچ نظر آ رہے نیں نبو، ایہہ اوہیو باغ ہے جیہدی میں اک ویڈیو لائی سی 2018 وچ، جدوں ایہہ باغ سی کوئی 1.5 کو سال دا۔ اج بہت ساریاں گلاں کرنیاں نیں نبو دے بارے، اور جو جو تجربات ہوئے نیں، جو جو غلط فہمیاں مینوں سنن نوں ملیاں نیں، اوہ ساریاں ڈسکس ہون گیاں۔ تے نالے نبو ویکھنے آں، نالے ڈسکس کرنے آں۔ آؤ۔ میں اک دفعہ فیر دس دیواں کہ ایہہ نبو ہے، لزبن ورائٹی ہے، سیڈ لیس نبو ہے، اور ایہدے چ بیج نہیں ہوندا۔ 2-3 سال تک بیج آئے گا، اس توں بعد بیج نہیں آنا، فیر بغیر بیج توں ایہہ فروٹ ہووے گا۔ اچھا، ہن ایہدی پوزیشن ایہہ تسی ویکھ رہے او، ایہہ 12 مئی نوں پھل لگیا ہویا اے۔ پھل ماشاءاللہ گچھیاں دی شکل وچ وی لگیا ہویا اے، ایہہ دیکھ رہے او۔ اور ایہہ میچور پھل ہے، اس توں بعد چھوٹا پھل وی آ رہیا اے، تھوڑا پھل وی آ رہیا اے۔ ایہہ اک بوٹا دیکھو، ایہدے نال پھل لگے نیں، ایہہ ہن پھل ڈگن گے، ایہنوں وی پھل لگے گا۔ ایہہ ویکھو۔ بے شمار پھل اے، الحمدللہ سوہنا پھل اے۔ اور جنا پھل ہلے تھوڑا اے، جو کمی اے، جو ڈیفیشنسی، اوہ میری ناتجربہ کاری دی وجہ نال اے۔ ایہہ ویکھ رہے او تسی، ایہہ پتیاں دا حال کی ہویا اے، بیماری دی وجہ نال اے، سپرے نہ ہون دی وجہ نال اے۔ روزے شروع ہو گئے نیں اور گرمی نال مت وجی پئی اے، ہمت نہیں پیندی پئی کہ میں باہر نکلاں، میں سپرے کراں۔ روزیاں توں اک دن پہلے سپرے کیتا اے، لیکن ہن فیر اس نوں بہت زیادہ ضرورت اے۔ It means کہ لزبن نبو دی جو ورائٹی اے، ایہہ وی اچھا خاصا ارن کر سکدی، کما سکدی اے۔ ایہدی کھٹاس بہت اچھی اے، ایہدا سائز بہت اچھا اے، ایہدی باقی ہر خوبی اے۔ لیکن پتہ نہیں فیر وی نرسری والے اور کچھ کسان لوگ وی لزبن نوں پسند نہیں کردے۔ ہجے تک میری گل سمجھ چ نہیں آئی۔ میرے اس چینل دا مقصد یا میری ایہنیاں ویڈیوز دا مقصد ایہہ نہیں اے کہ میں کوئی ٹیچر ہاں یا کوئی بڑی مہان چیز ہاں اور میں تہانوں سکھان واسطے ہاں۔ نہیں، میرا اس چینل دا مقصد ایہہ اے کہ جیہڑے میرے ورگے کوئی زمیندار نیں، کساناں دے بال نیں، جنہاں نوں واہی بیجی، کھیتی، باغبانی اور ڈیری، گھڑ سواری، اوہ سارا کچھ جو اوہناں دے پنڈ دی رہتل وچ شامل ہوندا اے، اس چیز دے بارے گائیڈ لائن ملنی چاہیدی اے، جتھوں اوہناں دے اک پلیٹ فارم ہونا چاہیدا اے، جتھے اک ایسی رہتل ہونی چاہیدی اے جتھے بہہ کے اوہ خود گل کر سکن اور سارے بہہ کے گل کر سکن، اس نوں مسئلہ حل کر سکن اور رہنمائی اوہناں نوں مل سکے کوئی نہ کوئی، یا ڈسکشن اک ہو سکے، ڈسکشن پوائنٹ ہونا چاہیدا اے۔ کچھ میریاں چیزاں اچھیاں لگیاں تے اڈاپٹ کر لین، بریاں لگیاں تے مینوں اس دے بارے وارن کر دین، مینوں گائیڈ لائن دے دین کہ یار بھائی، توں ایہہ کم نہیں ٹھیک کر رہیا، تیرا نبو کمزور اے، یا توں فلاں سپرے کر دے، یا توں ایس جگہ تے کلا نہیں مجھ دا لا، یا اس جگہ تے گھوڑی نوں نہ بنھ، یا ایہہ خوراک نہ دے۔ سو آن، جو وی اک ڈسکشن پوائنٹ اے ساڈا ایہہ چینل، اور اوہدے تے اسی ڈسکشن کر سکنے آں، اک نویں راہ لبھ سکنے آں، غلطی دور کر سکنے آں۔ اچھا، ہن میں جیہڑی چیز لازمی ڈسکس کرنا چاہنا، اوہ ایہہ اے کہ پچھلے دنوں اک دوست میرا آ گیا، میرا کزن آ گیا، سعودیہ توں واپس آیا ہویا سی۔ اوہنے میرے کول ٹائم لیا کہ جناب، میں بڑی ضروری ملاقات کرنی۔ اف، تھک گیا یار، کھڑا نہیں ہویا جاندا، ٹریا نہیں جاندا۔ روزہ کھلن وچ ہجے 1 گھنٹہ تقریباً باقی اے اور بہت زیادہ ساہ چڑھ جاندا اے، بیٹھ کے گل کرنے آں۔ اچھا، میں گل کر رہیا سی، میرے اس کزن نے، سعودیہ توں واپس آیا، میرے کول اوہ ڈسکشن واسطے آیا کہ جناب ٹائم دیو، میں نبو لگانا اے، مینوں اوہدے بارے گائیڈ لائن دیو۔ میں کہیا جی نبو کیوں لگانا اے، تسی تے سعودیہ چلے جاؤ گے؟ کہندے ہاں، میں لگا کے جاواں گا نا۔ میں کہیا ہاں جی بالکل، کیونکہ تسی ایتھے لگاؤ گے تے سال بعد فیر اوہ تقریباً 15 کو لکھ دا کلا ہو جائے گا۔ کہندا ہاں جی، ہاں جی۔ میں کہیا 20 کو لکھ دا وی ہو سکدا اے۔ کہندا جی بالکل، بالکل انج ای اے۔ تے میں کہیا اوہ یوٹیوب تے ای ہو سکدا اے بھائی جان، اوہ ریئل وچ نہیں ہو سکدا۔ لہٰذا تسی وی ایہہ گل بالکل ذہن وچ رکھ لو کہ 15-20 لکھ دا لیمن دا باغ یا کوئی وی باغ، اوہ صرف یوٹیوب تے، فیس بک تے ہو سکدا اے۔ ریئل سینس وچ ہون واسطے اوہنوں بہت زیادہ محنت چاہیدی اے، بہت زیادہ اوہنوں سٹیجز عبور کرنیاں پین گیاں اور تہانوں بے تحاشا محنت کرنی پوے گی، فیر ای کدھرے جا تے 15-20 لکھ دا ہوئے گا، فیر وی ہوئے گا کہ نہیں ہوئے گا۔ 8-10 لکھ تک ای پہنچ جائے، 7 لکھ تک ای پہنچ جائے تے بڑا اے، اس قدر زیادہ نہیں ہوندا۔ نمبر 1 گل یاد رکھو، تسی جو باغ لگانا چاہندے او، اوہدے بارے تسی ویکھو کہ تہاڈے کول ٹائم کنا اے، تسی باغ نوں ٹائم خود کنا دیو گے۔ نوکر منشی دی گل نہیں کرنی، تسی آپ کنا ٹائم دینا اے، تہاڈے کول جگہ کنی اے، تہاڈی آب و ہوا، موسم کیسا اے، تہاڈی لوکل مارکیٹ وچ کس چیز دی ڈیمانڈ اے۔ تسی اوہ چیز اگا بیٹھو کہ جیہڑا 10 لکھ دا کلہ ہوندا اے اور وکے ای کشمیر جا کے، راجن پور توں چکو تسی تے کشمیر ویچن جاؤ گے تے تہاڈے پلے کی رہے گا؟ سو ایہناں ساریاں چیزاں نوں مدنظر رکھ کے فیر کم کرنا اے۔ میں ہن تسی ویکھ رہے او میرا نمبو دا باغ، میں تہانوں وکھایا اے اور پتے خراب نیں، بیماری اے۔ بھاویں پھل بڑا اچھا اے الحمدللہ، مزید وی آ سکدا اے، لیکن میری کمزوری اے، میں اس نوں پراپر ٹائم نہیں دے رہیا، میں اس نوں پراپر سپرے نہیں کر رہیا۔ اور ایہہ چیز کراں گا تے فیر مینوں صحیح رزلٹ ملن گے۔ میں روزے رکھ کے تے ستا پیا اندر، ہفتہ ہفتہ میں باغ نوں نہیں وڑیا، تے فیر مینوں کتھوں رزلٹ ملے گا؟ اس واسطے ضروری اے کہ تسی پراپر ٹائم دیو اور فیر تہانوں ایہہ پراپر انکم وی دے گا۔ ایہہ ویکھو جی، گچھیاں نال لگیا اے نمبو، ماشاءاللہ اچھا فروٹ اے۔ اور ایہہ فروٹ اتر جائے گا تے فیر بعد وچ ایہہ ہور فروٹ تیار ہو جائے گا۔ ٹھیک اے، ایہہ فروٹ تیار ہو جائے گا، ایہہ اتر جائے گا تے اس توں بعد ہور فروٹ آئے گا۔ اس طرح تقریباً اکتوبر نومبر تک ایہہ سلسلہ چلدا رہے گا۔ اک فروٹ اترے گا، دوسرا تیار ہو جائے گا اور تہانوں انکم ملدی رہے گی، بشرطے کہ تسی باغ دے وچ منجی ڈاہ کے بیٹھے ہووو گے، باغ دے وچ نماز پڑھو گے، باغ دے وچ ای منہ ہتھ دھووو گے اور مناسب ٹائم تے پانی لاؤ گے، سپرے کرو گے، کھاد دیو گے، تڑائی کرو گے۔ ایہہ دیکھو، اچھا اے تے ایہہ کی اے؟ بہت برا اے۔ ایہہ باغ لگیا اے 12 ضرب 12 تے، اور ایہہ باغ بہت تنگ لگیا ہویا اے۔ کم از کم 15 ضرب 15 تے لگنا چاہیدا سی۔ قطار توں قطار دا فاصلہ، پودے توں پودے دا فاصلہ 15 بائی 15 ہونا چاہیدا سی، فیر ٹھیک سی۔ ایہہ کچھ مزید تنگ اے اور ایہدے چ کوئی سبزی، کوئی فصل لاون دی کوئی گنجائش نہیں اے، ورنہ باغ وی خراب ہوئے گا اور فصل وی خراب ہوئے گی۔ دوسری گل ایہہ اے کہ ایہدے وچ اگانی وی کوئی چیز نہیں، اس نوں ٹلنگ وی نہیں کرنی، اس نوں واہنا وی نہیں اے۔ تسی ویکھ رہے او، ایہہ خالی باغ پیا اے، خالی زمین پئی ہوئی اے، اوہدے تے ایہہ گھاس پھوس سب کچھ گھاس اے، ٹھیک اے۔ ہن میں کی کرنا؟ میں ایہدے تے اپنا جانور، مال ڈنگر چھڈ دینا، باغ دے وچ اوہ آ کے چردا اے۔ نمبو دے بوٹے نوں کوئی ٹینشن نہیں دے گا، خاص طور تے گاں جیہڑی اے اوہ بالکل نقصان نہیں دیوے گی۔ مجھ کچھ نہ کچھ فیر وی گڑبڑ کر لیندی اے، لیکن اینا نقصان اوہ وی نہیں دیندی۔ اوہ سارا کچھ تھلوں چر لے گی۔ تہانوں کوئی ٹلنگ کرن دی ضرورت نہیں اے، ہل پھیرن دی ضرورت نہیں اے، تہانوں کسے قسم دی کوئی پریشانی لین دی ضرورت نہیں اے۔ بس مناسب ٹائم تے پانی دے دیو اور اس نوں خالی رکھو۔ جنا گھاس پھوس وغیرہ اپر ہووے گا، اونا ای فائدے مند اے۔ زمین ڈھکی رہے گی، ڈائریکٹ سن لائٹ نہیں لگے گی، دھپ نہیں لگے گی۔ زمین دے تھلے جیہڑے جراثیم نیں، جیہڑے فائدے مند جیوانو نیں، اوہ زندہ رہن گے، اوہ پرورش پاندے رہن گے اور اونا ای اوہ فائدے مند۔ لاسٹ تے اک بڑی اہم گل ایہہ اے کہ کدے وی کسے نرسری والے دے آکھے نہیں لگنا یا کسے وی اس بندے دے آکھے نہیں لگنا جس نوں تسی جاندے نہیں او، جس دے نال ٹر کے نہیں ویکھیا۔ میرا مقصد ایہہ نہیں اے کہ نرسری والے غلط ہوندے نیں، مطلب کوئی وی ایسا بندہ میرے آکھے وی نہیں لگنا اگر تسی مینوں جاندے نہیں او۔ اس بندے تے ٹرسٹ کرو، اس بندے دی گل منو جس بندے نوں تسی پہچاندے او، جس بندے دا تہانوں پتہ اے۔ ساڈے نمبو، آڑو، بہت سارے انگور، ایسے باغات پچھلے 5-7 سال توں لگدے آ رہے نیں کہ جیہڑے کدے وی پروان نہیں چڑھے، توڑ نہیں چڑھے، لیکن اوہ نرسری والیاں دے کہن تے لگوائے گئے، صرف اوہناں نے بوٹے ویچ لئے، اللہ خیر صلا۔ اچھا، زمیندار ایسا اے، کسان ایسا اے، اس بونگے نے ایہہ نہیں ویکھیا کہ بھئی میں اس نوں پروان کس طرح چڑھانا اے، میں اس نوں ویچنا کتھے اے، میں ایہدے تے کنا خرچ کرنا پیا تے انکم کنی لواں گا، ایہہ نہیں ویکھیا، اس واسطے مار کھادی۔ اچھا، ہن نمبو دا حال وی ایہی اے۔ نمبو بے تحاشا لگ گیا اے۔ نیکسٹ ہن ہائی ڈینسٹی اک چل رہی اے جناب، ہائی ڈینسٹی امرود لاؤ باغ وچ۔ تسی 1 ایکڑ چ 2-2 ہزار بوٹا لا دیو، 1000 1000 بوٹا لا دیو، ویکھی جائے گی کنے باہر پچھاننا اے۔ 2 سال بعد پھل لئے گا۔ کون نرسری والا تہانوں اڈ کے پلہ پھڑائے گا؟ کوئی وی میرا بھائی ایسا کم نہیں کرنا جس دے وچ تسی رسک محسوس کرو، جس دے وچ تہانوں اچھا تجربہ نہیں ہے یا جس دے وچ تہانوں کوئی اچھا نالج دین والا نہیں ہے۔ جو کم وی کرنا ہے، جو باغ وی لانا ہے، اس نوں اچھی طرح سمجھنا ہے، اس نوں اچھی طرح سوچنا ہے، اس نوں اچھی طرح پرکھنا ہے۔ سال لگ جائے، 1.5 سال، 2 سال لگ جان، اینا عرصہ لگ جائے، اس توں بعد تسی ڈیسائیڈ کرو کہ ہاں، میں ایہہ کم کرنا ہے، فیر اوہ باغ لگاؤ، فیر اوہدے تے کامیاب ہووو گے۔ میرا باغ اچھا ہے، برا ہے، بہت برا ہے، جیسا وی ہے، میں بھائی جان تہانوں وکھا دتا ہے۔ میرے لوگ، میرے بندے، میرے نوکر جاندے نیں کہ میں ایہناں تے کنی کو محنت کیتی، کنا کو دماغ کھپایا ہے، کنا کو میں ایہدے تے ٹائم لگایا ہے۔ اس توں بعد وی اس باغ دا ایہہ حال ہے، تے فیر تسی آپے اندازہ کر لو کہ تسی اگر باغ لا کے تے سعودیہ، اٹلی، ایران، ناروے جانا چاہندے ہو، تے پچھوں خیال کرن والے نے کی خیال کرنا ہے؟ اور جیہدا اس طرح خیال ہونا ہے، اس باغ نے فیر آمدن کی دینی ہے؟ اس واسطے پلیز اوہ کم کرو جیہڑا خود ہتھیں کر سکدے ہو، سنی سنائی تے کم نہ کرو۔ فار ایگزامپل، تسی ویکھ ہی لیا کہ یار، یوٹیوب تے سنیا جی امرود اینا دے رہیا، امب اینا دے رہیا، نمبو اینا دے رہیا۔ فیر وی تسی چلو اینا ہی کرو کہ اک دفعہ اوہ کوئی ایسا فارم لبھو، کوئی ایسا باغ لبھو جس نے اوہ کم کیتا ہویا ہے، تسی اوہنوں لائیو جا کے وزٹ کرو، تسی اوہدے کول جا کے پوری معلومات لو اور اچھی طرح دیکھ بھال کے تسی جدوں اوہدا انٹرویو کرو گے، معلومات لو گے، فیر تہانوں اندازہ ہوئے گا کہ یار، واقعی ایہہ چیز کنی کو مشقت طلب ہے، کنی کو محنت طلب ہے، کنی کو ٹائم کنزیومنگ ہے۔ فیر کسے نتیجے تے پہنچو گے۔ ادروائز پیسہ برباد، انرجی برباد، وقت برباد۔ اک اہم چیز فیر یاد آ گئی ڈسکس کرنی کہ ایہہ تیسرے سال وچ ہے۔ دوسرے سال میں اس توں فروٹ لیا سی، لیکن دوسرے سال وچ بارش اور ہنیر آون دی وجہ نال پھل کر گئے سن، کیرا ہو گیا سی اور فروٹ اچھا نہیں سی لگیا۔ اس واسطے اوہ فروٹ بس منیمم مقدار وچ آیا سی۔ تقریباً کہہ لو کہ 2 ایکڑ دے وچوں کوئی 30-40 کلو اینا کو فروٹ ہی ملیا سی۔ وک اچھی قیمت تے گیا سی، لیکن فروٹ بہت تھوڑا ملیا سی۔ اچھا، کیونکہ اس نوں پانی بند رہنا چاہیدا تہاڈا، جدوں پھل چک لے، فیر اس بعد پانی نہیں لانا تسی، جدوں تک پھل اوہ پھل نہ بن جائے، ڈوڈی نہ بن جائے، اودوں تک پانی نہیں لانا۔ اس دفعہ وی کافی پھل کر گیا سی، کیرا ہو گیا سی، لیکن پھلاں پودیاں نے شاید اس دفعہ کھاد خوراک اچھی سی تے دوبارہ فیر فلاورنگ کیتی اور دوبارہ فیر پھل چکے نیں۔ ویکھو ہن اس دفعہ کی پوزیشن رہندی۔ انشاءاللہ اس دفعہ میں ساری ڈیٹیل تہانوں دساں گا۔ مینوں گھاٹا آیا، نفع آیا، جو مرضی ہو گیا، اوہ میں سچی سچی تہانوں دساں گا، کیونکہ مینوں جھوٹ مارن والے ایوارڈ تسی کوئی نہیں، سزا نہیں دینی تے سچ بولن والے ایوارڈ کوئی نہیں دینا۔ لیکن میں چاہنا میرے بھائیاں دا فائدہ ہو جائے، بھلا ہو جائے، جو فضول ٹائم ضائع کر رہے نیں نوکریاں دے چکراں چ۔ اوہ گھر بیٹھن، اپنا 2-2، 4-4 ایکڑ باغ لگا لین، اوتھے بہہ کے محنت کرن۔ اللہ اللہ خیر صلا۔ خواہ مخواہ ادھی عمر نوکریاں ضائع کر کے فیر ہٹ کے واپس آ جاندے نیں جی، ہن عرباں نے تے کڈھ دتا ہے، ہن اوہناں دے کرونا آ گیا ہے، ہن ایہہ ہو گیا، وہ ہو گیا۔ چلو جی، انشاءاللہ فیر ملنے نیکسٹ ویڈیو دے نال۔ بائے بائے، رب راکھا، اللہ دے سپرد۔